السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ کتنے ہو رہے ہیں اے مسلمان نے نا، وضع میں ہے نصارہ، تمدن میں ہنود، یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود۔ رب دی ذات دے علاوہ کسی نو سجدہ کرنا جائز نہیں۔ اور دوسری حدیث بھی سن لو، جیڑی بیوی اپنے خاوند تے ظلم کر دیے، او دی فرما برداری نہیں کرتی، او دی عزت احترام نہیں کرتی، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی دی روایت ہے، 1174 نمبر حدیث ہے، آمینہ دلال علیہ السلام فرماندے نے، لا تؤذی امرأتن زوجا فی الدنیا الا قالت زوجته من الحور العین لا تؤذی قاتلک اللہ فانما هو عندک دخیل یوشک ان یفارقک الینا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے، جیڑی عورت دنیا دے اندر اپنے خاوند نو دکھ دیندی ہے، اپنے خاوند نو تکلیف پہنچاندی ہے، مصیبت دے اندر اونوں کھڑا کر دیندی ہے، اونوں دکھ ہی دکھ دتی جاندی ہے، تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے، جنت دی جنتی حور وڈیاں اکھاں والی او اللہ نے جیڑی اونوں بیوی دینی ہے، او جنت دی حور اونوں آندی ہے اینوں دکھ نہ دے، اینوں دکھ نہ دے۔ تے نال آقا فرماندے جنت دی حور دے واسطے بد دعا کر دیے، اللہ تینوں ہلاک کر دے وے، اللہ تینوں تباہ کر دے وے، اللہ تینوں برباد کر دے وے۔ یہ تے ویسے ہی تیرے کو چند گھڑیاں دا مسافر ہے، قریب ہے کہ تینوں چھڈ کے تے میرے کول آ جائے، اس واسطے دی عزت کر۔ جنت دیاں حوراں بد دعا دین تے نافرمان بیوی نو دین۔ تیسرا حق بیوی دا، جڑا خامد تے خامد دی فرما برداری دے اندر، کہ خامد دی اجازت دے بغیر کتے جانا نہیں، گھروں نہیں نکلنا۔ اج کل بہتیاں بیویاں پتہ کی آندیاں نے، گھر والا گھر نہیں تے مینوں کسے دا ڈر، کسے دا ڈر نہیں۔ یہ خامد دا حق ادا ہو رہا ہے نا۔ خامد دی اجازت دے بغیر وفادار با حیا بیوی کدی باہر پیر نہیں کر سکتی۔ جڑی وفادار بیوی ہے نا، خامد دی اجازت دے بغیر ایک پیر بھی گھر دے وچوں باہر نہیں کر سکتی۔ تو جڑی وفادار نہیں، با حیا نہیں، جڑی با حیا ہی نہیں تے پھر اودے کولوں کی توقع کیتی جا سکتی۔ نبی علیہ السلام نے فرمایا، اذا فات الحیا فاصنع ما شئت، جدو حیا ختم ہو جائے نا پھر چھڑ دے دے ہاتھ، جدو حیا ہی کوئی نہیں جو مرضی کرے۔ تے قرآن اعلان کردا ہے، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔
फरमाते ने वक़रना फी बुयूतिकुन्ना, ईमान वालियो अपने घरां दे विच टिकियां रवो। वला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला, ते जिवें पहले जमाना जहलीयत दे अंदर औरतां ज़ेबो ज़ीनत इख्तियार करके अपनी खूबसूरती बना के ते बाहर निकल जांदियां सी। अल्लाह फरमाते ने उवें बाहर जाना, बोलो जाना, व अकिमना सलाता, नमाज़ां पढ़िया करो, व आतु ज़काता, ज़कात भी दिया करो। मेरे ना एक दोस्त ने गुजरां वाले रक्शा चलाते हैं। कुरान आंदा है कि बीवी नू जायज ही नहीं कि ज़ेबो ज़ीनत इख्तियार करके बाहर फिरती रहे। बाजारां च नजर मारिए ना जरा। और बड़ी बात एक जाहिल बंदा कर गया, रक्शा चलाता है, पढ़िया नहीं, दीन दी भी समझ बूझ कोई नहीं, पढ़िया ही नहीं। एक दिन कहने लगा, कारी साहब दो मियां बीवी मेरे नाल बैठे ते बीवी इन्नी बन ठन के बैठी है कि पता नहीं खामद का जनाजा कट दिए पई। आंदा मैं जाहिल हाँ, मेरी गैरत ने गवारा नहीं किया। उन्हें जो पैसे देन लगा ना तो मैं क्या वीरा आ तेरी बीवी ने जो मेकअप किया ना मैनू चंगा नहीं लगता। जाहिर सी बात बड़ी कर गया, मैनू चंगा नहीं लगा। वो कहने लगा बीवी मेरी है, मैनू चंगा लगता है। वो जाहिर कहने लगा जे तेरी बीवी होंदी ते घर विच तेरे वास्ते ज़ेबो ज़ीनत इख्तियार करती, ये तेरे वास्ते मेकअप करके नहीं जा रही तेरे नाल। जे तेरी बीवी होंदी ते घर दे अंदर तेनू खूबसूरत बन के दिखांदी, ये बाहर गैरां वास्ते जा रही है, गैरां नू दिखा रही है। इस वास्ते उन्हें गैरां दे अंदर मैं भी शामिल हाँ, मैनू नहीं चंगा लगा, मैं तेनू दस दिता है, अगे तेरी अपनी मर्जी। तीसरा हक जेड़ा ना खामद की इजाजत के बगैर पैर भी घरों बाहर कढ़ना नहीं। ते जगह दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, सही अल बुखारी की रिवायत है, 5238 नंबर हदीस है। आका फरमाते ने इज़स्ता अज़नती मराअतु अहदिकुम इलल मस्जिद फला यमनाहा। आका फरमाते ने ओए खाम दो, अगर तुहाडी बीवी तुहाडे कोलों मस्जिद विच जान दी इजाजत मंगे ते इन्हां नूं रोकना, मस्जिद विच जान वास्ते इजाजत मंगे ते रोकना। जे बाहर अपना विखाण वास्ते आखे तो फिर इन्हां नूं जान देना। मस्जिद के अंदर अगर आना है तो फिर भी उस तरीके नाल आना है जो इस्लाम ने दसिया। अजकल की है मेरा तेरा मुआशरा, मेकअप करके परफ्यूम लगा के बाहर निकलना है। ये परफ्यूम लगा के बाहर निकलना है ना जेड़ा, ये इवें ही है। आका फरमाते ने जेड़ी औरत खुशबू लगा के बाहर जाती है ना, ओदा सारा वक्त ज़ना विच लिखिया जाता है। और हदीस के अल्फाज ने कि जब तक वापस आके गुस्ले जनाबत की तरह गुसल ना करे उन्नी देर फरिश्ते भी उहदे ते लानतां पांदे ने। ते जग्गां दे पीर अलैहिस्सलाम दे एक ना वाकया आया, पैगाम भेजिया, एक सहाबिया दा बाप फौत हो,
بسم اللہ الرحمن الرحیم الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم على بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزہن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا ان اللہ کان علیا کبیرا۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیا مبارکہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 5واں پارا، پارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ نساء، سورت دا رکوع چھٹا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے، اس داتا اور رازق نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے وچ نازل فرمایا۔ صاحبو اور پیارے ساتھیو، جس طرح کے گزشتہ خطبہ جمعہ کے اندر میں تواڈے سامنے بیوی دے حقوق دا تذکرہ اختصار نال کر چکے ہاں، اور اج دے اس خطبہ جمعہ دے اندر خامن دے حق کی نے او تواڈے گوش گزار کرنا چاہنا۔ کچھ حق نے خامد اور بیوی دے مشترکہ، انہاں دے اندر
خامد اور بیوی دے درمیان جڑے راز نے اونا دا دونوں دا مشترکہ حق ہے. اور پھر اس کے بعد دوسرا حق جڑا ہے خامد اور بیوی دا اکٹھا، وہ ہے شریعت دی حد دے اندر رہندے ہویا ایک دوسرے دے واسطے زیب و زینت نو اختیار کرنا. یہ نہیں کہ خامد دے کولو بدبو آ رہی ہے یا بیوی دے کولو آ رہی ہے، یہ تو شریعت نے منع کیتا ہے. یہ انہاں دا مشترکہ حق ہے ایک دوسرے دے واسطے زیب و زینت نو اختیار کرنا. اور تیسرا حق جڑا ہے انہاں دا مشترکہ وہ ہے کہ جنسی حقوق دی ادائیگی کرنا. اور چوتھا حق جڑا ہے شریعت نے بیان کیتا ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جڑا بیان فرمایا ہے نا، اصل دے اندر معاشرے چ لڑائیاں جھگڑے پتہ کیوں ہوندے نے؟ انہاں نے اپنے حقوق نو سمجھے ہی نہیں. اللہ دی اطاعت دے اندر چوتھا حق آپس دے وچ ایک دوسرے نال تعاون کرنا، وگرنہ معاشرے دے اندر خامد نمازی ہے اور بیوی بے نماز ہے، بیوی نمازی ہے خامد بے نماز ہے. اے اللہ دی اطاعت دے اندر ایک دوسرے نال تعاون کرنا اے چوتھا مشترکہ حق ہے. اگر بیوی نماز نہیں پڑھتی، خامد دی ذمہ داری انہوں نماز دے بارے آگاہ کرے، نماز پڑھائے. اے پھر کسے موقع تے چار مشترکہ حق دی میں اے تفصیل بیان کراں گا. خامد دے جڑے حق نے نا بیوی دے اتے، او دے اندر سب تو پہلا حق ہے اپنے خامد دی اطاعت کرے، اپنے خامد دی فرما برداری کرے. اطاعت اور فرما برداری دراصل اس ایماندار عورت کی پہچان ہے جیڑی اپنے خاوند نو ایک انسان نہیں سمجھتی بلکہ اپنے گھر دا حاکم اور جیڑا اللہ نے نگران بنایا ہے نا انہوں نگران سمجھتی ہے. اور اس اطاعت دے اندر گھر دے اندر سکون، دلوں دے اندر ہم آہنگی، اور جیڑا نکاح کیتا گیا ہے او دی حقیقت سمجھ وچ آئے گی. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لے اجے. پہلا حق ہے خاوند دی اطاعت اور فرما برداری، تے قرآن کی اندر اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ. ترجمہ کیے
اللہ ذوالجلال فرماندے نے کہ میں مرداں نو عورتاں دے اتے حاکم بنا دیتا ہے، نگران بنا دیتا ہے۔ اس وجہ تو اللہ ذوالجلال نے بعض نو بعض دے اتے فضیلت دے دیتی ہے۔ یہ دی وجہ کی ہے کہ جنوں فضیلت دیتی ہے وہ اپنا مال جیڑا ہے او دے اتے خرچ کرے، تے نیک عورتاں جیڑیاں نے انہاں دا کم کیے اپنے خامد دی فرما برداری کرن، خامد گھر دے اندر نہیں او دے مال دی حفاظت کرن، خامد گھر دے اندر نہیں او دی اولاد دی حفاظت کرن۔ اے تے قرآن ہے نا، تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد دی روایت 166 نمبر حدیث ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے اذا صلت المرأة خمسها وصامت شهرها وحفظت فرجها وأطاعت زوجها قيل لها ادخل الجنة من أي أبواب الجنة شئت۔ دوسری حدیث دے الفاظ نے من أي أبواب الجنة شئت او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے او عورت جڑی نیک ہے او دیاں خوبیاں کی نے، او دے اندر کوالٹیاں کی نے، آقا علیہ السلام فرماندے نے اذا صلت خمسہا، 5 وقت دی نماز نمازاں پنجے ہی کہ 5 والوں ہی ہاتھ تانگ ہوئے گا، فرما بردار عورت دی نشانی آقا فرماندے نے اذا صلت خمسہا، او عورت 5 نمازاں پڑھ دی ہوئے گی، وصامت شہرہا، رمضان دے روزے بھی رکھ دی ہوئے گی، وحافظت فرجہا، اپنی عزت دی، اپنے پردے دی، اپنی شرمگاہ دی حفاظت کر دی ہوئے گی، وَأَطَاعَتْ زَوْجَہا، تے اپنے خاوند دی فرما بردار ہوئے گی۔ اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال دی عدالت لگی ہوئے گی، گناہگار بھی ہوتے ہوں گے، نیک بھی ہوتے ہوں گے، اللہ دے ولی بھی ہوتے ہوں گے، سارے رب دے نیک بندے اللہ دے سامنے ہوں گے، اولیاء بھی ہوں گے، اتقیاء بھی ہوں گے، اصفیاء بھی ہوں گے، صحابہ بھی ہوں گے۔ آقا فرماندے نے اللہ دے نبی بھی اتھے موجود ہوں گے، پر اللہ ذوالجلال اس نیک عورت نو اعلان فرما دیں گے، اور جیڑی عورت 4 کام کر دی ہوئے گی، نمازاں 5 پڑھ دی ہوئے گی، روزے بھی رکھ دی ہوئے گی، اپنی عزت دی حفاظت بھی کر دی ہوئے گی، اپنے خامد دی فرما برداری کر دی ہوئے گی، اللہ ذوالجلال دے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ ذوالجلال اس عورت نو اعلان فرما دیں گے 4 کم کر کے آن والی ہے بی بی ہے، آجا تیرے سامنے جنت دے سارے دروازے کھلے نے، انہاں دے وچوں جس دروازے چو دل کر دے گزر کے جنت وچ چلی جا۔ فرما بردار بی بی۔ تے دوسری حدیث سن لو،
आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया, सुनन निसाई की रिवायत है, 3233 नंबर हदीस है, जग्गा दे पीर रब दे हबीब जनाबे मुहम्मद, प्यार मुहब्बत नाल कह दिया करो सल्लल्लाहु अलैहि वसल्लम। और लोग ते गाने गाते गान तो शर्म नहीं करते, उच्ची आवाज नाल तुसी दरूद पढ़न तो शर्म करते हो। ये दरूद मुहब्बत नाल बुलंद आवाज नाल पढ़ोगे तो खर्चा भी कोई नहीं ते परचा भी। कभी दरूद पढ़न ते परचा हुंदा नहीं हुंदा इंशाअल्लाह तुहाडा। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे आका अलैहिस्सलाम तशरीफ फरमान है, सहाबा बैठे ने, एक बंदा आया ते आके सवाल करदा है। सवाल पता है की है? आमिना दे लाल अलैहिस्सलाम नु पूछदा है, कीला या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अय्युन निसाई खैर, अय्युन निसाई खैर, काल अल्लती तसुर्रु इज़ा नज़र व तुतीउ इज़ा अमर वला तुखालिफु फी नफ्सिहा व मालिहा बिमा यकरहु औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। जग्गां दे पीर अलैहिस्सलाम दे कोलों सवाल कीता गया, रब दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया, केड़ी औरत बेहतर है, केड़ी बीवी बेहतरीन है? ते जग्गां दे पीर अलैहिस्सलाम ने फरमाया, ओ औरत सब तो बेहतर है कि जदों ओदा खामद ओदे वल वेखे ते अपने खामद नूं खुश कर देवे। ये नहीं कि 24 घंटे 12 बजे हो। खावत थकिया परेशान घर आए ते बीवी ने पहले ही सिर बन्निया होवे ते खावत वेख के खुश होएगा ना। अल्लाह अल्लाह। आका फरमांदे ने, अल्लती तसुर्रु इज़ा नज़र, जदों खामद अपनी बीवी वाल वेखे ते बीवी मुस्कुरा के इस्तकबाल करे। बीवी मुस्कुराएगी ना ते खामद नूं बाहर दियां परेशानियां भुल जाणगियां, बाहर दियां टेंशनां भुल जाणगियां। ते जग्गां दे पीर अलैहिस्सलाम ने फरमाया, दूसरा काम जेड़ा है, जदों खामद हुक्म देवे फौरी ओदी इताअत करे। ते आका फरमांदे ने, अपने नफ्स दी, अपनी इज्जत दी ते अपने खामद दे माल दी हिफाजत करे, अपने खामद दी मुखालफत ना करे। जग्गां दे पीर अलैहिस्सलाम ने फरमाया, बिमा यकरहु, जेड़ी गल नूं खामद पसंद नहीं करदा, जेड़े काम नूं खावत पसंद नहीं करदा, बीवी नूं चाहिदा ओ गल भी ना करे ते ओ काम भी ना करे। खावत अपने खानदान दे अंदर, ससुराल दे अंदर किसे बंदे दी गलत हरकत वेंदा ते अपनी बीवी नूं मना करदा ऐ ना आए ते ओनूं घर बुलाना नहीं। शरी उज़र होए। और इस हदीस दी शरह दे अंदर ना मेरे दादा उस्ताद भी लगते ने और ससुराल दे अंदर मेरे नाना ससुर भी लगते ने। हाफिज मुहम्मद अमीन याकूब हाफिज़हुल्लाह ताला ओडा वाले मामू कांजन के अंदर शेखुल हदीस ने, उन्होंने कोलों पूछा गया कि खावन ते बीवी दी अगर मुवाफकत ना होए
تے معاشرہ پرسکون رہ سکتا ہے؟ فرمان لگے موافقت اگر خاوند بیوی دے درمیان کوئی نہیں تے معاشرے دے اندر امن تے سکون نہیں پیدا ہو سکتا۔ اگر دونوں برابر ہو جان تے پھر موافقت رہ سکتی نہیں رہ سکتی۔ اس واسطے فرماندے نے کہ بیوی نو اللہ نے خامد دے تابع کر دیتا ہے، بیوی خامد دی تابع داری دے اندر زندگی گزارے پھر زندگی گزر سکتی ہے۔ جے بیوی آکھے نا جی عورتاں اج کل آندیاں نے برابر دے حقوق لینے نے، جے تو ایم اے کیتا ہے تے میں بھی ایم اے کیتا ہے، جے تیرے کول مال ہے تے میرے پچھلے فقیر نہیں، ماں بہنوں ایویں گھر چل سکتے؟ اللہ نے تانوں اپنے خامد کی فرما برداری دا حکم دیتا ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی بیوی اپنے خامد دی فرما برداری نہیں کرے گی، جیڑی بیوی اپنے خامد دی تابعداری نہیں کرے گی، آمینہ دلال علیہ السلام نے فرمایا الترغیب و ترہیب دی روایت ہے 1948 نمبر حدیث ہے۔ آمینہ دلال فرماندے نے اسنان لا تجاوز صلاتہما، اسنان لا تجاوز صلاتہما رؤوسہما ابدن ابکم من موالی حتی یرجع و امرأۃ اسد زوجہا حتی ترجع او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے دو بندے بے شک تہجد بھی پڑھتے نے، 5 نمازاں پڑھتے نے، نفلی نماز بھی پڑھتے نے، پر آقا فرماندے نے انہاں وچ سب تو پہلا غلام ہے جڑا اپنے مالک دے کولوں نس گیا ہے۔ آقا فرماندے نے تہجد پڑھدا جائے اے دی نماز اے دے سر تو اتے جاندی کوئی نہیں۔ تے دوسرا میرے آقا فرماندے نے جیڑی عورت اپنے خامد دی نافرمان ہے، خامد دی نافرمانی کرتی ہے، اے تہجد گزار بھی ہوئے، اے نفلی نمازاں بھی پڑھتی ہوئے، آقا علیہ السلام فرماتے ہیں حتی یرجع، جنی دیر تک اپنے خامد دی فرما بردار نہیں بنے گی اے دی نماز بھی اے دے سر تو اتے جائے گی کوئی نہیں۔ کی مطلب ہے؟ رب قبول نہیں کرے گا۔ اور خامد دی فرما برداری کرنی کیویں؟ آقا فرماندے نے مسند احمد دی روایت ہے لا طاعت لمخلوق فی معصیت اللہ عز وجل، اگر خامد رب دی نافرمانی دا حکم دے وے تے خامد دی فرما برداری کرنی نہیں کرنی، پھر دی فرما برداری نہیں۔ تے جے خامد رب دی فرما برداری دا حکم کرے کہ گانے نہ سنیا کر، فلماں نہ ویکھیا کر، قوالیاں نہ سنیا کر، قرآن دی تلاوت کریا کر، نماز پڑھیا کر، تے جے خامد نیکی دا حکم دے وے پھر نافرمانی کرنی پھر نہیں کرنی۔ پہلا حق ہے خامد دی فرما برداری کرنا، تے دوسرا خامد دا حق ہے خامد دی عزت کرنا، خامد دا احترام کرنا۔ کیوں؟ قرآن اندہ الرجال قوامون علی النساء، اللہ ذوالجلال فرماندے نے میں خامد نو حکمران بنایا تے خامد دی عزت بھی کرنی۔
ਜਿਵੇਂ ਕਈ ਮੁਆਸ਼ਰੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਤੱਕ ਤੇ ਬੜੇ ਮਸਾਇਲ ਆਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਤੇ ਨਾਉਜ਼ ਬਿल्ला ਮਾਜ਼ ਅੱਲਾ ਛਿੱਤਰ ਬੀਵੀਆਂ ਨੇ ਪਹਿਲੇ ਚੁੱਕੇ ਹੁੰਦੇ ਨੇ, یا اولاد کے سامنے خاوند نو ذلیل کیتا جاندہ ہے. ماؤ بہنو خامن دا حق نہیں، خامن دا حق ہے دی عزت کرو، دا احترام کرو. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے لیس منا من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا. دوسری حدیث وَيَعْرِفُ حَقَّ كَبِيرَنَا، جیڑا بندہ چھوٹیاں تے شفقت نہیں کردا تے وڈیاں دی عزت نہیں کردا، آقا فرماندے نے او میری امت وچوں ہی نہیں. وڈیاں دی عزت نہیں کرنی تے جنت لب سکدی نہیں ملے گی. جیڑا نبی دی امت وچوں ہی نہیں تو جنت میں جا سکے گا. آؤ ایک اور حدیث خامد عزت کس حد تک کرنی ہے. جامع ترمذی کی روایت 1159 نمبر حدیث، اور اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ اچھی کہہ دے رضی اللہ تعالی عنہ. تے آقا فرمان دینے لو کنت آمرن آہدن ان یسجد لآہد لأمرت المرأة ان تسجد لزوجها او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام فرمان دینے اگر اللہ دی ذات دے علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا تے آمینہ دلال فرما دے میں عورت نو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کرے. اس تو بڑی عظمت ہے کوئی؟ اگر رب دی ذات دے علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا، آقا فرماندے نے میں بیوی نو حکم دینا اپنے خاوند نو سجدہ کرے. تے اج معاشرے چ ویندے ہو کتھے کتھے ہو رہے نے. اے مسلمان نے نا وضع میں ہے نصارہ، تمدن میں حنود. یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود. رب دی ذات دے علاوہ کسی نو سجدہ کرنا جائز نہیں. اور دوسری حدیث بھی سن لو، جیڑی بیوی اپنے خاوند تے ظلم کر دیے، او دی فرما برداری نہیں کر دی، او دی عزت احترام نہیں کر دی، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی دی روایت ہے 1174 نمبر حدیث ہے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے لا تؤذی امرأة زوجها فی الدنیا الا قالت زوجته من الحور العین لا تؤذی قاتلک اللہ فانما هو عندک دخیل یوشک ان یفارق کا الینا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے جیڑی عورت دنیا دے اندر اپنے خاوند نو دکھ دیندی ہے، اپنے خاوند نو تکلیف پہنچاندی ہے، مصیبت دے اندر اونوں کھڑا کر دیندی ہے، اونوں دکھ ہی دکھ دتی جاندی ہے، تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جنت دی جنتی حور وڈیاں اکھاں والی او اللہ نے جیڑی اونوں بیوی دینی ہے، او جنت دی حور اونوں آندی ہے اینوں دکھ نہ دے، اینوں دکھ نہ دے. تے نال آقا فرماندے جنتی حور دے واسطے بد دعا کر دیے اللہ تینوں ہلاک کر دے وے،
اللہ تینوں تباہ کر دے وے، اللہ تینوں برباد کر دے وے۔ یہ تو ویسے ہی تیرے کو چند گھڑیاں دا مسافر ہے، قریب ہے کہ تینوں چھڈ کے تے میرے کول آ جائے، اس واسطے دی عزت کر۔ جنت دیاں حوراں بد دعا دین تے نافرمان بیوی نو دین۔ تیسرا حق بیوی دا جڑا خامد تے خامد دی فرما برداری دے اندر، کہ خامد دی اجازت دے بغیر کتے جانا نہیں، گھروں نہیں نکلنا۔ اج کل بہتیاں بیویاں پتہ کی آندیاں نے، گھر والا گھر نہیں تے مینوں کسے دا ڈر، کسے دا ڈر نہیں۔ یہ خامد دا حق ادا ہو رہا ہے نا۔ خامد دی اجازت دے بغیر وفادار با حیا بیوی کدی باہر پیر نہیں کر سکتی۔ جیڑی وفادار بیوی ہے نا، خامد دی اجازت دے بغیر ایک پیر بھی گھر دے وچوں باہر نہیں کر سکتی۔ تو جیڑی وفادار نہیں، با حیا نہیں، جیڑی با حیا ہی نہیں تے پھر وہ دے کولوں کی توقع کیتی جا سکتی۔ نبی علیہ السلام نے فرمایا اذا فات الحیا فاصنع ما شئت، جدو حیا ختم ہو جائے نا پھر چھڑ دے او دے ہاتھ، جدو حیا ہی کوئی نہیں جو مرضی کرے۔ تے قرآن اعلان کردا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ البيت ويطهركم تطهيرا۔ اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، ایمان والیو اپنے گھراں دے وچ ٹکیاں رہو، وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، تے جویں پہلے زمانہ جہلیت دے اندر عورتاں زیب و زینت اختیار کر کے اپنی خوبصورتی بنا کے تے باہر نکل جاندیاں سی۔ اللہ فرماندے نے اویں باہر جانا، بولو جانا، وَأَقِمْنَ الصَّلَاةَ، نمازاں پڑھیا کرو، وَآتُوا الزَّكَاةَ، زکات بھی دیا کرو۔ میرے نا ایک دوست نے گجراں والے رکشہ چلاندے نے، قرآن آندا ہے کہ بیوی نو جائز ہی نہیں کہ زیب و زینت اختیار کر کے باہر پھرتی رہے۔ بازاراں تے نظر ماریے نا ذرا۔ اور بڑی بات ایک جاہل بندہ کر گیا، رکشہ چلاندا ہے، پڑھیا نہیں، دین دی بھی سمجھ بوجھ کوئی نہیں، پڑھیا ہی نہیں۔ ایک دن کہنے لگا قاری صاحب دو میاں بیوی میرے نال بیٹھے تے بیوی اینی بن ٹھن کے بیٹھی ہے کہ پتہ نہیں خامد دا جنازہ کٹ دیے پئی۔ آندا ہے میں جاہل ہاں، میری غیرت نے گوارا نہیں کیتا۔ انہیں جب پیسے دین لگا نا تو میں کیا ویرا آ تیری بیوی نے جڑا میک اپ کیتا ہے نا مینوں چنگا نہیں لگدا۔ ظاہر سی بات بڑی کر گیا، مینوں چنگا نہیں لگا۔ وہ کہنے لگا بیوی میری ہے، مینوں چنگا لگدا ہے۔ وہ جاہل کہنے لگا جے تیری بیوی ہوندی تے گھر وچ تیرے واسطے زیب و زینت اختیار کردی، یہ تیرے واسطے میک اپ کر کے نہیں جا رہی تیرے نال۔
جے تیری بیوی ہوندی تے گھر دے اندر تینوں خوبصورت بن کے دکھاندی، اے باہر غیراں واسطے جا رہی ہے، غیراں نو دکھا رہی ہے، اس واسطے انہاں غیراں دے اندر میں بھی شامل ہوں، مینوں نہیں چنگا لگا میں تینوں دس دیتا ہے، اگے تیری اپنی مرضی۔ تیسرا حق جڑا ہے نا، خامد دی اجازت دے بغیر پیر بھی گھروں باہر کڈنا نہیں۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح البخاری دی روایت ہے، 5238 نمبر حدیث ہے، آقا فرماندے نے اذا استأذنت امرأۃ احدکم الی المسجد فلا یمنعها، آقا فرماندے نے اوے خامدو اگر تہاڈی بیوی تہاڈے کول مسجد وچ جان دی اجازت منگے تے انہاں نوں روکنا، مسجد وچ جان واسطے اجازت منگے تے روکنا، جے باہر اپنا وکھان واسطے آکھے تے پھر انہاں نوں جان دینا۔ مسجد دے اندر اگر آنا ہے تے پھر بھی اس طریقے نال آنا ہے جو اسلام نے دسیا۔ آج کل کی ہے میرا تیرا معاشرہ، میک اپ کر کے پرفیوم لگا کے باہر نکلنا ہے، اے پرفیوم لگا کے باہر نکلنا ہے نا جیڑا، اے ایویں ہی ہے۔ آقا فرماندے نے جیڑی عورت خوشبو لگا کے باہر جاندی ہے نا، او دا سارا وقت زنا وچ لکھیا جاندا ہے۔ اور حدیث دے الفاظ نے کہ جب تک واپس آ کے غسل جنابت دی طرح غسل نہ کرے اونی دیر فرشتے بھی اودے تے لعنتاں پاندے نے۔ تے جگاں دے پیر علیہ السلام دے ایک نا واقعہ آیا، پیغام بھیجیا، ایک صحابیہ دا باپ فوت ہو گیا ہے تے صحابیہ گھروں نہیں نکل دی، آقا تک پیغام آیا، آقا سونیا میرا باپ فوت ہو گیا ہے پر میرا خاوند جہاد تے گیا ہے، جان لگا مینوں روک گیا سی کہ جب تک میں واپس نہ آواں گھر دے وچوں قدم باہر نہیں کڈنا۔ آقا میرے واسطے کی حکم ہے؟ تے آقا فرماندے نے جے تیرا خامد روک گیا تے میں محمد بھی اجازت نہیں دے سکتا۔ میرے آقا نے اجازت نہیں دیتی، ماؤں بہنوں تانوں اجازت کنے دے دیتی؟ خامد دی اجازت دے بغیر گھروں پیر بھی باہر نہیں کڈنا۔ اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، پنجواں حق خامد دی خدمت کرنا۔ خامد دی ویسے اج کل اکثر جویں ہو رہی ہے نا، وہ خدمت چاہیے، وہ نہیں چاہیے۔ ایک نیک وفاشار بیوی دی اور بااخلاق بیوی دی علامت ہے کہ اپنے خامد دی خدمت کرے۔ یہ خدمت غلامی نہیں کہ عورتیں سمجھن کہ اسی انہاں دی خدمت کریے اسی تے غلام بن گئیاں۔ ماؤں بہنوں نہیں، یہ غلامی نہیں بلکہ محبت، احسان اور شکر گزاری دا اظہار ہے اپنے خامد دی خدمت کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات آپ دی خدمت کیتا کر دیاں سن اور بڑی سعادت سمجھا جاندہ سی اپنے خامد دی خدمت کرنا۔ اسلام نے نا عورت نو اپنے خامد دی مددگار بنایا تے گھر دی زینت بنایا ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حسین بن محسن رضی اللہ تعالی عنہ
فرماندے نے انا امت لہو اتت النبی صلی اللہ علیہ وسلم فی حاجت فراغت من حاجتها فقال لها عدت زوج عدت زوج انتی قالت نام قال فأين أنت منه قال يعلى فكيف أنت له قالت مالو إلا ما أجزت عنه قال انظري أين أنت منه فإنه جنتك ونارك أو كما قال النبي صلى الله عليه وسلم جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حسین بن محسن فرماندے نے میری پھوپھی جان آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر کسے کام واسطے گئیاں تے جدوں کام جڑا سی پورا ہو گیا تے واپس آن لگیاں تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے میری صحابیہ تیری شادی ہوئی ہے شادی ہو گئی ہے تے میری پھوپھی جانا دیا نے جی آقا میں شادی شدہ ہاں تے آقا علیہ السلام نے پتہ جے کی فرمایا ہے آقا فرماندے نے دس دے صحیح اپنے خامد دی خدمت بھی کرنی ہے کہ نہیں اللہ اللہ خامد دی خدمت کرنی ہے تے آندیاں نے جی آقا میں اپنے خامد دی خدمت کرنی ہے اور خدمت دے اندر میں کدی کوئی کوتاہی کیتی کوئی نہیں ہاں آقا سونے جدو میں عاجز آ جاواں نا تھک ٹوٹ جاواں میرے جو سکت نہ ہوئے بیمار ہوا ہمت نہ ہوئے خامد دی خدمت دی آقا اے دو موقع نے وگرنہ میں اپنے خامد دی خدمت دے اندر کدی کمی نہیں کی تھی تے آمینہ دے لال علیہ السلام نے پتہ کی فرمایا آقا فرماندے نے وہ دی اپنے خامد دی خدمت دا خیال رکھنا دھیان رکھی تیرا خامد تیرے واسطے جنت بھی ہے تیرے واسطے جہنم بھی ہے ماں بہنوں اللہ نے دے پیغمبر نے کیسا پیغام مینوں تانوں دے دیتا ہے خامد دی خدمت تہاڈے واسطے جنت ہے تے خامد نال آڈا لانا خدمت نہ کرنا یہ جہنم ہے اور حدیث دے الفاظ نے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے وَإِمْرَأَةٌ بَاتَتْ وَزَوْجُهَا عَلَيْهَا سَاخِطٌ فَحَرَامٌ عَلَيْهَا رَائِحَةُ الْجَنَّةِ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے وَإِمْرَأَةٌ جیڑی عورت باتت ایک رات گزار لے وَزَوْجُهَا عَلَيْهَا سَاخِطٌ تے او دا خاوند او دیتے ناراض ہے ایک رات ناراضگی دے اندر گزر گئی آقا فرماندے نے جے ایسے حالت دے اندر موت آ گئی فحرام علیہا رائحۃ الجنہ آقا فرماندے نے قیامت دے دن جنت دی خوشبو 40,000 سال دی مسافت تو آئے گی جنتی جنت وال جان گے نا اینی طویل مسافت ہوئے گی جنت دی خوشبو ایڈی دوروں آ رہی ہوئے گی تے آقا فرماندے نے جیڑی عورت تے دا خاوند رات ناراض ہے رات گزر گئی ہے اللہ نے اس عورت تے جنت دی خوشبو بھی حرام کر دیتا ہے
اور ایک اور حق ہے اپنے خامد دے مال اور دی عزت کی حفاظت کرنا. خامد کمائے تے بیوی اڈاندی جائے ایویں گزارا ہوندا یہ خامد دا حق ادا نہیں ہو رہا، وہ حق تے ڈاکہ ماریا جا رہا. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح مسلم دی روایت 2950 نمبر حدیث، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فاتقوا اللہ فی النساء فإنکم اخذتموہن بأمان اللہ واستحللتم فروجہن بکلمۃ اللہ ولکم علیہن اللہ یوتئہن فرشکم احدا تکرہونہ فإن فعلن ذلک فاضربوہن ضربا غیر مبرہن ولہن علیکم رزقہن وکسوتہن بالمعروف او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے اے لوگو میرے امتیو عورتاں دے نال انہاں دے ورتاؤ جڑا اے دے بارے اللہ دے کولوں ڈر جاؤ. خامدو اللہ دے کولوں تسی بھی ڈر جاؤ. آقا فرماندے نے کہ جس وقت تہاڈا نکاح ہویا ہے جدو رشتہ منگیا گیا ہے رب دے نام تے، رشتہ منگیا گیا ہے رب دے نام تے. کیوں جی ایویں آندے نے نا اللہ واسطے اپنی بیٹی. تے دوسرا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے پھر رب دے حکم دے نال رب دے قانون دے نال جڑے نکاح دے کلمات نے آقا فرماندے نے کہ انہاں دی وجہ تو اللہ نے تہاڈیاں بیویاں تہاڈے اوتے حلال کر دتیاں نے. اور اے وی تہاڈا حق ہے کہ بیوی جیڑی ہے اپنے خامد دے بستر تے کسے دوجے نو نیڑے آن دینا کی مطلب ہے کہ عورت جیڑی او دی عزت ہے او دے خامد دی ہے. آقا فرماندے نے خامد دے بغیر کسے دوجے دا حق نہیں. کسے نو عزت دے قریب نہ آن دیتا جائے. اور میں پچھلے جمعے حدیث بیان کی تھی سی ہر بندہ مسئول ہے دی رعایا دے بارے انہوں پوچھا جائے گا. بیوی دے کولوں بھی پوچھا جائے گا اے تیرے خامد دا حق سی تو کتھے کتھے لٹایا ہے، کتھے کتھے اپنے خامد دے حق تے ڈاکے مارے نے. اے تیرے خامد دا حق سی تو غیراں دے سامنے حق نو رکھیا. تو ایک حق اپنے خامد دا شکریہ بھی ادا کرے، شکریہ ادا کرے وہ دی قدر بھی کرے. ساڈے معاشرے دے اندر تے نا شکر والے تے الفاظ رہ ہی نہیں گئے. وہ پرانے بزرگ آندے ہوندے سی کورا پی گیا تے ہر شے سڑ گئی ہے. ہن پتہ نہیں کیڑا کورا پیا کہ شکریہ دے الفاظ ہی ختم ہو گئے نے. ساری زندگی بیوی کھائے گی اپنے خامد دا، ایک خواہش پوری نہیں نہ ہوئی جدو دی آئی ہیں مینوں تے کچھ لبا ہی نہیں. نہ شکری ساری زندگی گزر گئی ہے کھا کے پہن کے، ایک ضرورت پوری نہیں ہوئی تے ساری زندگی دی کیتی کتری کھوج پا دیتی. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اریت النار فاذا اکثر اہلھا النساء یکفرن. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میں دوزخ اللہ نے مینوں وکھائی تے میں اوتھے ویکھیا بہتیاں عورتاں نے
صحابہ نے پوچھے آقا سونے کی وجہ ہے؟ آقا فرماندے نے یکفرنا ناشکری کر دیاں سی۔ تے جگاں دے پیر علیہ السلام دے کولوں پوچھیا گیا آقا سونے یکفرنا باللہ، سونے رب دی ناشکری کرن والیاں سی۔ تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے نہیں نہیں یکفرن العشیر و یکفرن الاحسان لو احسنت الى احداہن الدہر ثم رأت منک شیئا قالت ما رأیت منک خیرا قط۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے رب دی ناشکری نہیں سی کرن والیاں بلکہ اے عورتاں اپنے خامد دی ناشکری کرن والیاں۔ خامد دی ناشکری تے احسان فراموش نے ساری عمر آقا فرماندے نے خامد اپنی عورت نال بیوی نال چنگا سلوک کردا ہے تے ساری زندگی دے اندر اگر کوئی تھوڑی جی ضرورت پوری نہ ہوئے تے فوری کی لبا تیرے کو کیوں جی ایویں ہی ہے نا مینو کی ملے ہے؟ جگہ دے پیر علیہ السلام فرماتے نے نہ شکری کرنی خامد دی نہ شکری نہیں کرنی، خامد دی نہ شکری کرن والی عورت سیدھی جہنم دے وچ جائے گی۔ تے آمینہ دلال علیہ السلام نے فرمایا لا ينظر اللہ الى امرأة لا تشکر لزوجها وہی لا تستغنی عنہ۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے کل قیامت دے دن اللہ ذوالجلال بھی اس عورت وال رحمت دی نگاہ نال نہیں ویکھن گے۔ کیڑی عورت؟ جیڑی اپنے خامد دا شکریہ ادا نہیں کر دی، حالانکہ ساری زندگی گزاری تے خامد دا کھا کے کیوں جی ایویں ہی ہے نا تے پھر بھی نہ شکری۔ تے اللہ فرماندے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ آندے نے جڑا شکر کرے گا میں بہتا دیواں گا تے جڑا نہ شکری کرے گا میں پہلا بھی کھو لواں گا۔ تے آقا فرماندے نے من لم یشکر الناس لم یشکر اللہ، جڑا بندہ بندے دا شکریہ ادا نہیں کر سکدا اور رب دا شکریہ کیویں ادا کرے گا۔ تے آؤ نا آخری حق جڑا ہے اپنے خامد دی اجازت دے بغیر نفلی روزہ بھی رکھنا نہیں، خامد دی اجازت دے بغیر نفلی روزہ بھی نہیں رکھنا۔ اللہ کو دعا ہے اللہ اے حق خامد دے ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔